حکم کر۔ اچھا، نہیں، غیر اللہ مطلب اے دربار ہے۔ ہاں۔ اک منٹ جی۔ ہاں، نہیں، ٹھیک ہے یار، ٹھیک ہے۔ جا دس۔ دس۔ گل کرن دا مطلب اے، بغیر اللہ کیہڑی کیہڑی شیاں آنیاں؟ نہیں، او تاں سورہ مائدہ وچ کہ جیہڑا بزرگ ہے نا، جیہڑا دربار ہے۔ دربار ہے۔ شاہ جی سمجھ گئے جی، شاہ جی سوال نوں سمجھ میں سوال سمجھ گیا، تسی مینوں بے فکر ہو جاؤ۔ پہلے تے میں اوہدا جواب تاں دے لواں جیہڑا ظاہری سوال ہے۔ غیر اللہ دے نام تے ذبح کیہڑا جانور ہے جیندے تے اللہ دا نام نہ لیا جائے؟ تے چھری پھیردیاں آکھیا، "آ داتا صاحب، آ خواجہ صاحب"، او تے خنزیر وانگوں حرام ہے۔ بالکل۔ ٹھیک ہے؟ ہن ایہہ او سوال کرنا چاہندا، میری گل تے سنو۔ ایتھوں تسی دیگ پکاؤ۔ جی۔ تے ایہہ مکان شریف کیہڑا آستانہ ہے؟ جی ہے۔ ہاں، تسی مکان شریف جا کے دیگ ونڈ دیو، پکاؤ اپنے گھرے۔ ایہہ کیہڑا غیر اللہ دا ہو گیا؟ بکرا ذبح کیتا، بسم اللہ، اللہ اکبر۔ تے تسی، اک منٹ ہن سنو نا جی، تسی داتا صاحب جا کے غریباں نوں ونڈ دتا ہے، ایہہ وی غیر اللہ ہے؟ نہیں۔ ایہہ تے تسی اللہ دے نام تے، اک یار ٹھہر تے جا ہن۔ تسی کسے مدرسے دے طالب علماں نوں روٹی پکا کے گھروں دے دتی، بکرا ذبح کیتا، آکھیا دے آؤ مدرسے، خواہ او دیوبندیاں دا ہے، وہابیاں دا ہے، جیہڑا وی ہے، ایندے چ غیر اللہ کتھوں آ گیا؟ اینا وی سینس کم نہیں کردا ساڈے بھراواں دا، ایہہ غیر اللہ کتھوں ہو گیا؟ ہاں، ایہہ جیہڑا آکھیا جاندا ہے داتا صاحب دے نام دا لنگر، جی۔ ایہہ غیر اللہ نہیں بندا۔ اچھا۔ اوہدی وجہ، نماز اسی سارے جاننے آں کہ اللہ دی ہے۔ روزہ کیندا ہے؟ بخاری شریف چ آ رہیا ہے، صلاۃ داؤدی، جی۔ داؤد علیہ السلام دی نماز، جی۔ صوم داؤدی، جی۔ کہ صوم داؤدی رکھو، جی۔ جیویں حضرت داؤد علیہ السلام رکھدے سن، اک روزہ رکھ لیا تے اک نہ رکھیا، اگلے دن فیر رکھ لیا، ایہنوں کی آکھیا؟ صوم داؤدی۔ جی۔ تو کیا ایہہ غیر اللہ دے روزے ہو گئے؟ نہیں بھائی، ایہہ نسبت داؤد علیہ السلام ہے۔ اک منٹ، ایہہ نسبت ہے، ویکھو فوری انہاں نے فرمایا، ایہہ نسبت ہے۔ اللہ دی قسم، 11ویں شریف دی نسبت ہے بابا عبدالقادر ول، ہے اللہ واسطے۔ جی بالکل، بالکل۔ لنگر داتا صاحب دا ایہہ نسبت ہے، ہے اللہ واسطے۔ او علی ہجویری وی اللہ دا، بابا عبدالقادر وی اللہ دا، تے سوہنا نبی وی اللہ دا۔ بے شک۔ غیر اللہ وچ کتھوں آیا ہے؟ تے سنیاں نے کی پایا ہے؟ قبراں پکیاں، ہور سوال ہے۔ پہلے غیر اللہ والا حل کرو۔ پہلے غیر اللہ والا حل کرو۔ پہلے ایہہ منت منوتی علیحدہ مسئلہ ہے۔ پہلے، نہیں، نہیں، نہیں۔ شاہ صاحب اٹھواؤ۔ ہاں جی۔ غیر اللہ سمجھ آیا جی؟ اگاں۔ ہن اک منٹ، اک منٹ۔ ہن اسی حضرت صاحب اک عرس کرینے آں، سید ہے۔ عرس کرینے آں۔ سنیں جی۔ مذاق کردا پیا یار۔ ہاں جی، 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 فرماؤ۔ اک اسی اتھے کرینے آں عرس۔ ہاں جی۔ سید ہے۔ ہاں۔ اساں سنیا سید ہے۔ ہاں، ٹھیک ہے۔ بڑے پرانے ہن، پتہ نہیں کدوں نے۔ ٹھیک ہے، ٹھیک۔ نسبت ایہہ وے کہ اس محبت نال کری نا کہ پیارے آقا صلی اللہ علیہ وسلم دی اولاد۔ اولاد ہے۔ صحیح ہے۔ او میرا بیگ کتھے بھائی؟ اسی عرس کرے۔ اتھے اسی اتھے لے کے آؤ۔ قرآن پاک نا ختم ہونا، اس قرآن دا ختم نا ثواب انہاں پہنچانے۔ جیہڑا لنگر پکانے آں، او وی اللہ واسطے پکا کے تقسیم کر چھوڑینے آں۔ اچھا، اس نے وچ ہن بندہ کوئی اعتراض کرے۔ ہاں جی۔ یار، نبی دی سنت وی تاں ہونی چاہیے نا، ایہہ وی تاں ویکھو نا۔ سنت دے بغیر تاں کوئی چیز حلال ہوندی نہیں۔ او مستحب تاں اگے فرما رہے ہیں نا، بس مستحب ہے، مستحب عمل ہے۔ اسی فرض نہ سمجھے نے، سنت نہ، کوئی وی نہ سمجھے، مستحب دا عمل تے ہے۔ ہاں جی، ہاں جی۔ او تاں انہاں فرما دتا نہیں، سنت ہے۔ اچھا، ہن او تکبیر تحریمہ دی تے وکھاؤ، ہن تاں بیٹھے ہیں۔ اک منٹ ٹھہر جاؤ، ٹھہر جاؤ۔ تکبیر تحریمہ تے وکھا دو۔ اچھا جی۔ تسی کی فرمایا ہن دوسری واری؟ ایہہ فرما رہے ہن بس ایہہ اتھے عرس پکیندے جناب۔ کئی بندے اعتراض کرے نے۔ اعتراض کرے نے بھائی، کیوں پکیندے ہو؟ تے کی؟ بھائی، اللہ دی مخلوق وچ ونڈن واسطے۔ بس۔ جی، جی۔ جی، حکم جناب۔ اچھا، مطلب جتنے وی اولیاء اللہ ہن، او تاں حق ہن، بے شک کوئی نہیں۔ اسی لوگ بس صحابہ پاک نوں عرس کیوں نہ کریں؟ اچھی گل ہے، ہو گیا سوال پورا۔ گزارش ایہہ وے کہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین، اسی ایہہ جیہڑی دعا کرنے آں نا، اولیاء دے ختم تے پہلا ناں ہی صحابہ دے لینے آں۔ تو اک منٹ، وے سن تے لو نا، میری جان سن تے لو۔ جس ویلے محرم شریف آندا ہے، ہر ساڈی مسیت امام حسین دے نام دی محفل نہیں ہوندی؟ تے ایہی عرس ہے، ہور عرس کی ہوندا ہے؟ حضرت امام حسین ہی ہوندی ہے۔ اوئے ہن سن تے لو، ہن پہلے تے تسی صحابہ دا ناں لیا، امام حسین صحابی نہیں؟ ہن بھائی صوفی صاحب، ہن مینوں اگاں تے بولن دے۔ تہاڈا سوال تے ٹٹ گیا کہ جی صحابہ دا کیوں نہیں مناندے؟ امام حسین صحابی ہے۔ جدوں رمضان آندا 21، اسی حضرت علی دا منانے آں، او وی صحابی نے۔ جدوں جمادی الثانی شروع ہوندا ہے، پورے ملک چ اہل سنت یوم صدیق اکبر مناندے نے، ایہہ حضرت ابوبکر دا ہو گیا۔ جدوں یکم محرم آندی ہے، پوری دنیا چ اہل سنت حضرت عمر دا مناندے نے، ہو گیا۔ جدوں ذی الحجہ آندی ہے، پوری دنیا چ اہل سنت حضرت عثمان دا ذکر کردے نیں، محفلاں انہاں دے نام تے کردے نیں، تو صحابہ دا کرنے آں جی۔ ہور حکم فرماؤ جناب، خوش ہو گئے ہو؟ چلو۔ ہاں جی۔ اچھا، ہن تسی ویکھو ساڈے بھرا دی چالاکی کہ گل تے موضوع ہائی بھئی رکوع جان والا رفع الیدین، رکوع اٹھن والا رفع یدین، تے تیسری رکعت دے شروع والا رفع یدین۔ ایہہ تاں ہے اختلافی رفع یدین۔ ایہہ کردے نیں، اساں اختلاف کرنے آں۔ تے ہن سوال کیندا ٹھوکی کھلوتے نیں، جیندے تے انہاں دا وی اختلاف نہیں تے ساڈا وی نہیں۔ چلو، قیامت دی نشانی۔ او یار، ہن ٹھہر جاؤ۔ اج اگر ایہہ من جاون، چلو۔ اگر ایہہ من جاون کہ رکوع جان والا کوئی نہیں، رکوع اٹھن والا کوئی نہیں، تیسری رکعت والا کوئی نہیں، میں ہنے پہلی تکبیر تحریمہ وکھانا۔ چلو، الحمدللہ، تکبیر تحریمہ تسی دکھاؤ۔ نہیں، پہلے رکوع منن والا منو۔ اوہ وی نبی صلی اللہ علیہ وسلم نے۔ ویکھو، فیر اوہی پانی چ مدھاڑی مار رہے۔ یعنی پہلے، یار نور بھائی، پہلے والے تے اختلاف ہی کوئی نہیں، پانی چ مدھاڑی پیا۔ اللہ دے حوالے۔ دیکھ جاؤ سید صاحب، ہن بس۔ آؤ یار، آؤ شاہ صاحب۔ کپڑے نہ پھڑ، کپڑے نہ پھڑ۔ اللہ دے حوالے۔ کپڑے کیہڑے پھڑنے نیں بھائی بابا؟